آپ کے سامنے بلا تخیر تشریف لاتے ہیں بلبل مدینہ مقرر ذیشان حضرت مولانا قاری بنیامین عابد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ضرورت تسی اس بات دی کہ میں بڑی تفصیل نال گفتگو کردہ، لیکن شاید اللہ نے منظور نہیں۔ مولانا محمد منشا قادری صاحب بھی تشریف فرما نے، وہ بھی بڑی جلدی چنے۔ مولانا عمران شریف صاحب بھی تشریف فرما نے، وہ بھی کہہ رہے ہیں کہ میں نے بہت جلدی ہے، میں جانا ہے۔ وہ علاقے دی نمائندگی دے لحاظ نال میں چند ایک باتاں تساں دوستاں دے گوش گزار کرنا چاہنا۔ ساتھیاں دا ہر دفعہ اعتراض یہی ہوندا ہے پورے علاقے دے اندر کہ جو تسی تقریر کردے ہی نہیں، لیکن مسئلہ اللہ والوں ہی بن جاندہ ہے۔ جدو علماء دوسرے موجود ہون تو پھر میرا زیادہ وقت لگانوں یا لمبی تقریر کرنوں دل ہی نہیں کردا، کیونکہ میں لگا ہی رواں پیچھے علماء کرام جڑے آ کے بیٹھے نے منشا قادری صاحب وہ سمجھن گے بھی شاید انہوں آپ دا ہی فکر ہے، مولانا عمران شریف صاحب یہ سمجھن گے، تو میں یہ نہیں چاہتا۔ لیکن جڑا موضوع میرے ذمہ لگایا گیا ہے میں بڑی تیزی نال بیان کرانگا تے اس سارے موضوع توانو دس کے تے گل ختم کرانگا۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ساتھیاں نے میرے ذمہ عنوان یہ لگایا ہے کہ بد نصیب عورتاں کون نے، کیڑیاں کیڑیاں عورتاں نے کہ جنہاں نو بد نصیب کیا جا سکتا ہے کہ اے بد نصیب عورت ہے۔ ساڈے معاشرے دے اندر اے سمجھا جاندا ہے کہ جدے گھر اندر نریاں تیاں ہون او عورت بد نصیب ہے، یا جدے گھر اندر دولت نہ ہوئے او عورت بد نصیب ہے، یا جدے گھر اندر اولاد انجی نہ ہوئے او بد نصیب ہے۔ حالانکہ یہ ساریاں باتاں غلط نے۔ ہن ایک عورت دے گھر اندر نریاں تیاں نے، تیاں دتیاں کنے نے؟ بولو اللہ نے۔ تیاں دتیاں تے اللہ نے تے بد نصیب عورت بیچاری کیویں ہو؟ دین والی ذات تے رب دی۔ ایک گھر اندر اللہ نے ایک عورت نو نہ بیٹی دیتی نہ بیٹا دیتا، اسی کہیے کہ اے عورت بد نصیب ہے۔ ہن بیٹا یا بیٹی تے انہوں اللہ نے نہیں دیتا، اے دے چوس بیچاری دا کی قصور ہے؟ اس واسطے انہوں بد نصیب اسی کیوں کہنے ہیں؟ او بد نصیب نہیں۔ بعد دفعہ انجھند ہے بندے تے آپ دے گناہاں دی شامت پہ جاتا، شادی ہوئی، شادی تو بعد بندے دا ایکسیڈنٹ ہو گیا، مسئلہ گھر اندر بن گیا، تے پیندی سٹے ساس کہن لگی اے جڑی آئی ہے نا بڑی بد نصیب ہے، اوندی گئی پتر ڈگ پیا، اوندی گئی چوری ہو گئی، اوندی گئی انج ہو گیا۔ حضرات چوری کرنا والے تے چور کر کے لے گئے، سامان چوری کر کے لے گئے چور، تے بد نصیب اے بیچاری کیویں ہو گئی؟ ایویں جڑا نا اسی یہ باتاں اپنے کولوں بنائیاں نے، یہ ساریاں باتاں ناجائز نے۔ بد نصیب عورت حقیقت اندر کیڑی ہے؟ 6 عورتاں بد نصیب نے۔ کنیاں عورتاں؟ بولو، میرا دل نہیں کردہ میں تو انہوں بلانا نہیں، بس میں جلدی جلدی تقریر کرنی ہے تے میں نو ایک کہنا نہ پوے بھی بولو اچھی بولو انج کرو۔ وہ دی وجہ ہے کہ میں وقت بچانا چاہنا، علماء کرام دا خیال کرنا چاہنا۔ 6 عورتاں بد نصیب نے۔ کنیاں عورتاں؟ 6 عورتاں۔ لیکن اے دا کوئی مطلب اے نہ لبے کہ اسلام اندر عورتاں ہے ہی بد نصیب نے، اسلام یہی دسدا کہ عورت ہے ہی بد نصیب ہے۔ نانا، اسلام جنہ عورت نو مقام دیندا ہے اینا مقام دنیا دا کوئی اور مذہب عورت نو دے ہی نہیں سکتا، جتنا عزت اسلام نے عورت نو دیتی گئی۔ تسی کہو گے دلیل؟
قرآن و حدیث دی دلیل تے بعد اندر کرانگے ذرا دیکھو کا اپنے ملک اندر ذرا دیکھو کا مغربی تہذیب اندر ذرا دیکھو کا یورپ اندر امریکہ اندر انگلینڈ اندر یو اے اندر یو کے اندر انہا علاقیاں اندر دیکھو اسلام تو ہٹ کے باقی ہر مذہب دی عورت بے پردہ نظر آ رہی ہے گندے لباس اندر نظر آ رہی ہے فوش انداز اندر نظر آ رہی ہے اور جناب دا کوئی طور طریقہ نہیں ایہی اس بات دی دلیل ہے کہ جنی عزت عورت نو اسلام دندہ ہے دنیا دا کوئی دین اور دنیا دا کوئی مذہب نہیں دے سکتا اے تے دنیاوی دلیل ہے اور دینی دلیل میں تو آڈے سامنے اللہ دے قرآن تو پیش کر کے پھر 6 عورتان دا بالکل اختصار نل ذکر کر کے بات ختم کرانگا دعا کرو میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے قدرت عمل دی توفیق عطا فرمائے میرے اور تسان دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم اے چکے دے گلدستہ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤں حضرات تیزی وقار ہے جتنا درجہ عورت نے اسلام دے رہی ہے اتنا درجہ کوئی اور مذہب نہیں دے سکتا اللہ دا قرآن بیان کر دے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجکم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما اللہ اچھیا کو سبحان اللہ جے تسی سبحان اللہ اڑی آکھی نا میں سمجھا گا بھی کاری صاحب دی تقریدہ تو آڈے تے اثر ہی کوئی نہیں ہویا اثر تے تاں یا بھی سبحان اللہ نانا اے واز گون جائے درہ اچھی کہو سبحان اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ اللہ فرما دینے مسلمان مرد تے مسلمان عورتاؤ نیک مرد تے نیک عورتاؤ اللہ اکبر زکاة ادا کرن والے مرد تے زکاة ادا کرن والیاں عورتاؤ روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاؤ نماز پڑھن والے مرد تے نماز پڑھن والیاں عورتاؤ سچ بولن والے مرد اور سچ بولن والیاں عورتاں اپنے وجود دی حفاظت کرن والے مرد حفاظت کرن والیاں عورتاں اللہ فرماتے نے اعد اللہ لهم اے نہیں آکھیا عورتاں ہور جنت اندر جان گیاں مرد ہور جنت اندر جان گے نماز پڑھن والے بندیاں نو ہور اجر ملے گا عورتاں نو ہور اجر ملے گا نا بلکہ فرمایا اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما فرمایا انہا ساریاں نو اللہ تعالی اجر عظیم عطا کرے گا انہا ساریاں نو اللہ تعالی جنت عطا کرے گا اگر نماز پڑھے مرد تی ہوگی جنت اندر اگر نماز پڑھے عورت تی ہوگی جنت دے اندر اسلام کہندے عورت نو اسلام نے پیچھے نہیں کیتا بلکہ اسلام نے عورت نو تے مرد نو ثواب اندر جنت دین اندر برابر رکھی آئے اللہ اکبر اللہ توجہ کرنا درام
حضرات سی وقارے آؤ ذرا حدیث دا مطالعہ کریے تے پتہ لگدا ہے اللہ تعالیٰ نے عورتاں تے اپنی خصوصی رحمت فرمائیے اسلام اندر ایسیاں عورتاں ملدیاں نے کہ جنہاں نو اللہ نے ایویں ہی معاف کر دیتا ہے اللہ نے ایویں ہی جنت دے دیتی ہے نا صحیح حدیث اندر بات موجود ہے ایک بدکارہ عورت تے بری عورت ہے لیکن اس عورت نے کو کتے دے بچے نو پانی پلایا رب نے جنت دے چھڑی اینا کو عمل کیتا رب نے جنت دے دیتی اللہ مسند احمد اندر ویت موجود ہے میرے پیغمبر دے صحابی جان دے پہنے ایک جگہ تے نبی پاک دے یار شام دے وقت رکے نے تے میرے پیغمبر دے صحابہ پڑاؤ ڈال کے بیٹھے نے ناؤ نار دی بستی دے وچ کو بڑھا جا بابا آیا میرے پیغمبر واسطے روٹی لے کر کے آیا نبی پاک واسطے پانی لے کر کے آیا پھر نبی پاک تو نے بسترا بچھایا پھر میرے پیغمبر نو پانی پر کے وضو واسطے لیا کر کے دیتا یعنی نبی پاک دی خدمتاں کیتیاں میرے محبوب دیتے اتنا راضی ہو گئے آقا فرماتے نے صبح دا جب دو وقت ہویا آقا فرماتے نے بابا جی میں تو آڈے تے بڑا راضی ہو گیا ماں آج منگو کی مگڑا چاندے جے جو منگو گے میں دے چھڑا گا میرے پیغمبر نے گالا کی اگو بابا کی کہندہ محبوب میں نے کو اونٹ دے دیو میں نے کو اونٹ چاہی دائے اللہ دے پیغمبر نے کٹی وڈی گال کی تھی انہیں کی گال کی تھی محبوب میں نے اونٹ دے دیو میرے پیغمبر فرماتے نے بابا مرضیاں تیریاں اسی کٹی وڈی آفر کی تھی یہ تے تو کٹی چھوٹی شہ مانگ لینا چل ٹھیک ہے تین اٹھ چنگا لگ دیتے نبی پاک نے اٹھ دے دیتا جدو بابا اٹھ لے کر کے نکڑن لگا آقا فرماتے نے بابا تو تے اس عورت دا بھی مقابلہ نہیں کیتا جس عورت نے بنی اسرائیل دی اس عورت دا مقابلہ اینی گل کر کے نبی پاک چپ ہو گئے بابا چلا گیا انہیں اگلی گل ہی نہیں پوچھی نبی پاک دے صحابہ پریشان نے اللہ دے پیغمبر نے پوری گل کیوں نہیں کیتی آقا نے اینا کیا تو اس عورت دا مقابلہ نہیں کیتا کیڑی عورت ہے نبی پاک نے دسیا کوئی نہیں ایک صحابی اگے بڑھیا عرضہ کردہ محبوب سنیا میں پوچھنا چاہنا ماں وہ عورت بنی اسرائیل دی کیڑی عورت سی اور میرے پیغمبر دسن لگے نے توجہ کرنا درہ مسند احمد دی روایت صحیح روایت بیان کر داتے ماں آقا فرماتے نے سیدنا حضرت یوسف علیہ السلام جدو دنیا تو جان لگے حضرت یوسف پیغمبر نے خط لکھیا ایک وصیت نامہ لکھیا اور وہ دے اندر لکھیا گل سنو میں جدو دنیا تو چلا جاواں جتنی دیر تک بنی اسرائیل مصر اندر رہنگے اتنی دیر تک میرا پاک بدن تھی رکھنا ہے تے جدو بنی اسرائیل تو جان لگن کلیا نہیں جانا میرے بدن نال لے کر کے جانے حضرت یوسف پیغمبر نے وصیت لکھی رب دے پیغمبر خالق کائنات کو چلے گئے وقت گزردا گیا حضرت موسیٰ پیغمبر دا دور آ گیا اللہ تعالیٰ نے آسمان نہ تو رب دے پیغمبر موسیٰ نو فرمایا موسیٰ جی بنی اسرائیلیاں نو کا وہ تیاری کرنے یہ تو جانا تبے گا یہ علاقہ تو انو چھڑنا تبے گا آپ نے بنی اسرائیل نو جمع کیتا تے فرمایا جلدی جلدیاں تیاریاں کر لو میرے رب دا ڈران والا تے سانو علاقہ چھڑنا تبے گا وہ کہندے نے موسیٰ پیغمبر علاقہ تے چھڑن واسطے تیاراں لیکن یوسف پیغمبر دی وصیت ساڈے بزرگاں سانو سنائیے اس وصیت عمل کرنا ہے وصیت وے کہ رب دے پیغمبر یوسف دا جسم پاک نال لے کر کے جانا ہے اللہ حضرت موسیٰ فرماتے نے ٹھیک ہے کوئی گل نہیں لیکن نہیں جی کرو نا تواڈے چوں کیڑا بندہ ہے جڑا مینوں ایک گل دس دے وے کہ حضرت یوسف پیغمبر
دی قبر کس جگہ تے وے وہ کہندے نے جی ساڈے وچوں تے کسے بندے نو پتہ کوئی نہیں فرمایا کوئی بڑھا بندہ لبو بڑھے بندے نو بھی پتہ کوئی نہیں اللہ حضرت موسیٰ پیغمبر لبدیاں لب دے ایک مقام تے پہنچے پتہ لگا ہے کہ بالکل بوڑھی تے ضعیف العمر عورت ہے اس عورت نو حضرت یوسف پیغمبر دی قبر دے بارے علم ہے اللہ دے پیغمبر موسیٰ اس عورت دے کل چلے گئے اور جا کے فرما دینے بی بی میں نو پتہ لگا کہ تینو رب دے پیغمبر یوسف دی قبر دے بارے علم ہے اللہ کو بی بی کہم دیئے جی میں نو رب دے پیغمبر حضرت یوسف علیہ السلام دی قبر دا علم ہے اللہ دے نبی موسیٰ فرما دینے پھر میں نو دسنا قبر دا پتا وہ کہم دیئے قبر دا پتا ضرور ہے پر میں تینو دسنا نہیں قبر دے بارے علم ضرور ہے پر میں تینو دسنا نہیں قبر کٹھے وے دیکھنا اسلام دے اندر عورت دا مقام دیکھنا اللہ نے تے ایویں عورتاں نو جنت دے دیتی ہے نہ قدر کی تے عورتاں دا سننا ذرا اللہ اکبر لا میں تانوں قبر دے بارے نہیں دسنا آپ نے فرمایا بی بی دولتاں چاہی دیاں نے کہ دینا ناؤ پیسے چاہی دینے کہ دینا ناؤ ہر گل کر گل کی گے وہ کہم دے گے گل لے بے جتنی دیر تک میں نو اللہ دے کولوں تو جنت نہیں لے کر کے دیویں گا میں تینوں قبر دا پتہ نہیں دساں گی اللہ رب العزت آسمانہ تو اعلان کر کے کیا دے بے میں اس بی بی نو جنت دے دیتی گے میں تینوں قبر دا پتہ دس دیواں گی رب دے پیغمبر موسیٰ نے اپنی نظرہ جھکا لیاں پتہ نہیں کنج دی عورت زندگی جندر عمل پتہ نہیں کنج دے کیتے نے میں جنت لے کے دیواں تے کیویں دیواں مینوں تے پتہ ہی نہیں کنج دے عمل کر دی رہی ہے نا آسمان تو اللہ نے روح القدس نو بھیجیا جبریل امین آئے ہردا کی کر دینے اے سونے پیغمبر موسیٰ آسمان تو اللہ نے مینوں یہ پیغام دے کر کے بھیجیا ہے میرے پیغمبر موسیٰ نے بات کہہ دیو نا اللہ تعالیٰ نو اس بی بی دی شرط لگانا اتنا پسند آئے اللہ نے اس بی بی دے گناہ بھی معاف کر دیتے نے انہوں جنت بھی عطا کر چھڑیے جنت بھی پکی گناہ بھی معاف ہو گئے اللہ تے انجورتاں نو جنت پہ آدم دے اس واسطے کوئی بندہ اے نہ سمجھے کہ اسلام عورت نو عزت نہیں دیندہ اسلام عورت نو مقام نہیں دیندہ اسلام تی عورت نو عزت دیندہ پی آئے عزت نہیں تو اور کیا ہے میرے پیغمبر دے آن تو پہلا حالات کی سان کتی عورت نو رجم کیتا جار گئے کتی عورت دی عزت لوٹی جا رہی ہے جے میں دوادیاں علاقیاں دندر سبزیاں دیاں منڈیاں نے یہ بھی انہاں علاقیاں دندر عورتاں دیاں منڈیاں آیا کر دیاں سان اللہ میرے پیغمبر آئے رحمت کائنات آئے میرے پیغمبر آئے مشفق پیغمبر آئے میرے پیغمبر آئے رحم دل پیغمبر آئے میرے پیغمبر آئے پیارے پیغمبر آئے اللہ اکبر آمدے گئے تے رحمت آؤ گئیاں آمدے گئے تے برکت ہو گئیاں اللہ بالا بڑے پیارے امداد اندر کہندے کہ شاخ دو جہان آیا آمنہ دے گر شاخ دو جہان آیا آمنہ دے گر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاخ دو جہان آیا آمنہ دے گر وہ چھا گئی بخار اج گلشن ویران تے چھا گئی بخار اج گلشن ویران تے ہر سو اجالا ہویا مدنی دے آن تے ہر سو اجالا ہویا مکی دے آن تے ہر سو اجالا ہویا آقا دے آن تے کفر دے ایوان ہوئے کفر دے ایوان ہوئے زیر و زبر کفر دے ایوان ہوئے زیر و زبر بڑھ کے آیا سارے
انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گر اللہ اکبر لہذا کوئی مسلم بندہ یا کوئی غیر مسلم بندہ یا کوئی انجدہ بندہ جڑا غیر مسلمان اٹیچ ہے وہ اے نہ کہہ دے وے لو جی اسلام دے اندر تے بد نصیب ہی بد نصیب میں نانا اسلام اندر عورت ہے ہی خوش نصیب ہے لیکن بد نصیب کیڑی عورت ہے 6 عورتاں بد نصیب نے توجہ کرنا پہلی عورت اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار اللہ دینا فرمان عورت بد نصیب عورت جڑی اللہ دا کہنا نہ مننے جڑی اللہ دا حکم نہ مننے جڑی اللہ دا پیغام نہ مننے جڑی اللہ دا قرآن نہ مننے تے اللہ دا آرڈر نہ مننے حضرات تو عورت بڑی بد نصیب عورت ایڈی بد نصیب عورت نہ وہ سورب مودی نیکی دا کوئی فائدہ نہیں ہوئے گا وہ سورب مودیاں کیتیاں چھائیاں دا کوئی فائدہ نہیں ہوئے گا اگر عورت اللہ دینا فرمانی کر دیا مر جائے گی وہ سورب مودی کوئی نیکی کم نہیں دے گی حتیٰ کہ کسے ولی دی سفارش بھی کم نہیں دے گی سورہ تحریم میں اللہ اکبر 28واں پارہ ہے آخری آیات نے اللہ فرماتے ہیں ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا اللہ فرماتے ہیں 2 بد نصیب عورتاں ایک حضرت نوح علیہ السلام دی بیوی ایک حضرت لوط علیہ السلام دی بیوی کانتا تحت عبدین من عبادنا فرمایا اے دوویں عورتاں ساڈے نیک بندیاں دے نکاح اندر سن ساڈے 2 نبیاں دے نکاح اندر سن فخانتاہما انہاں دوواں عورتاں نے ساڈے نبیاں دیاں خیانتاں کیتیاں خیانت دا مطلب نہیں کہ مال اندر خیانت کیتی خیانت دا مطلب نہیں عصمت اندر خیانت کیتی نہ بلکہ خیانت دا مطلب بے کیوں نہ عقیدے اندر خیانت کیتی ساڈے نبی ساڈی دعوت دیندے سن تے بیویاں ساڈے رستے تو روک دیاں سن بیویاں ساڈے نال مخالفت کر دیاں سن تے کی بنیا اللہ فرماتے نے انہاں دوواں اور عورتانو اسی معاف نہیں کرنا یہ دوویں عورتاں نار اندر جان گیاں اللہ کو اکبر رب دے نبیاں دے گھر اندر رہیاں پھر بھی جنت نہیں لے سکیاں بد نصیب نہیں توڑ کیا نے لیکن بد نصیب ہویاں کیوں نے ہویاں اس واسطے نے کہ اے اللہ دیاں نافرمان سن اس واسطے لاؤڈ سپیکر دے ذریعے پنڈ دے کسے کونے تے میری کسے ماں بہن تک پیغام پہنچ جائے میں کہاں گا اللہ دینا فرمانی نہ کریا کر میری بہن رب دینا فرمانی تو بچیا کر جڑی عورت اللہ دینا فرمانے وہ بد نصیب عورت اور توجہ کرنا دوسری عورت کیڑی بد نصیب ہے حضرات تیزی وقار دوسری عورت وہ بد نصیب ہے جڑی اللہ دے رسول دینا فرمانے میرے پیغمبر دینا فرمانے اللہ دے نبی نو مندی نہیں نبی پاک دا حکم مندی نہیں میرے پیغمبر دیاں حدیثاں مندی نہیں بڑی نہ فرمانے تے بڑی بد نصیب عورت نہ اللہ دا قرآن 29واں 30واں پارہ سورہ لہب اندر اللہ فرماتے نے تبت یدا ابی لہب و تب جڑا ابو لہب نہ وہ دی بیوی دا نام اروا ہے وہ دی کنیت ام جمیل ہے ابو لہب میرے پیغمبر دا دشمن تے بیوی اپنے خامت تو ود کے دشمن میرے پیغمبر نال دشمنیاں کرن والی
رات نو کنڈے کٹھے کر کے لے کر کے آندی جدو نبی پاک آرام کر دے تے میرے پیغمبر دے دروازے تے باہر کنڈے کھلار دیندی تاکہ نبی پاک فجر واسطے نکلن گے پیراں چ کنڈے وج جان گے تاکہ نبی پاک بیت اللہ دے اندر اللہ دی عبادت کرن جان گے پیراں چ کنڈے وج جان گے یا کوئی اور بچہ محمد دا کاروبار نکلے گا صلی اللہ علیہ وسلم وہ دے پیراں چ کنڈے وج جان گے نا ایڈی نا فرمان میرے پیغمبر دی عورت نا اللہ تعالی نے دی ایدی اس ہجو اندر اور ایدی توہین اندر اور ایدیاں بد کرتوتاں دے اندر ایک پوری جناب سورت نازل فرمائی فرمایا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب اگے فرمایا اگلی آیت اندر وامرأۃ حمالۃ الحطب اللہ او دی عورت گلاب دی بڑی بری عورت نا جدو قرآن دی نے ایت سنی نا ہاتھ اندر پتھر چک لے تے نبی پاک نو مارن واسطے آ گئی حضرت ابوبکر صدیق بھی کھڑے نے تے نبی پاک بھی کھڑے نے اینج پتھر چکیا تے نبی پاک وال دوڑ دی ہوئی آندی گے جدو قریب پہنچی اللہ تعالیٰ نے اکھاں تو انا کر چھڑیا صدیق اکبر نظر آندے پہنے نبی پاک انہوں نظر ہی نہیں آندے پہ اللہ دے پیغمبر انہوں دس دے ہی نہیں پہ اللہ کی کہہ دیئے میں نو پتہ لگا صدیق جڑا تیرا یار محمد ناؤ صلی اللہ علیہ وسلم وہ میری توہین کردہ ہے میرے پیغمبر علیہ السلام مسکرائی جا رہے نے حضرت صدیق فرما دینے بی بی میرے یار نے تیری توہین اندر ایک جملہ بھی نہیں بولیا صدیق نے سچی گل کی تھی کیوں اس واسطے کہ میرے پیغمبر نے نہیں بولیا خالق کائنات نے بولیا ہے اللہ تعالیٰ نے بولیا ہے اللہ اکبر انا فرمان عورتیں ایدہ انجام کی ہویا ایدے گلے دندر ایک سونے دا ہار ناؤ کہندی یہ ہار میں بیچ دینے اور بیچ کر کے میں محمد دی مخالفت دندر لگا دینا ہے اللہ تعالیٰ نے جملہ اتنا گندہ لگا ایک دن جا رہی ہے نا ایدے گلے دی اندر ایدی سواری دا رسا پہ گیا ایدہ گلا کٹیا گیا پھانسی آ گئی مر گئی بدبخت عورت میرے پیغمبر دینا فرمانی دندر مری کون بد نصیب عورت اللہ اکبر تیسری بد نصیب عورت کیڑی گے حضرات تیزی وقار جادو کرن والی یا جادو کروان والی جادو کرن والی عورت دی کافر آئے اللہ اکبر جادو کرنا کفر ہے اللہ اکبر کوڑو نہیں کر رہا اللہ فرما دینے ولیکن الشیاطین کفروا یعلمون الناس السحر فرمایا شیاطین نے کفر کیتا اللہ کی کفر کیتا فرمایا کفر کی کیتا او لوکاں نو جادو سکھان دے سن جادو سکھنا کفارے جادو کرنا کفارے جادو کرن والا بندہ ہوئے کفر کر دے جادو کرن والی عورت ہوئے کفر کر دی گنا اس واسطے میں ماما بہنا کے گزارش کرانگا اے جادو دے چکران دے اندر نہ پیا کرو ماری جی کارم دے لڑائی ہو گئی چلے گا جناب فلانے دے کول جا کے طویت لکھایا تاکہ جناب میرا خامد ٹھیک ہو جائے کارم دے لڑائی مک جائے ساڑھے استاد محترم گل سنا دینے ایک عورت گئی نا تے کر دے جناب سورا جڑا بڑا تنگ کردہ سی بڑا پریشان کردہ سی اللہ پریشان کردہ کرنا یہی کہندہ ہے گا پتر نماز ٹائم نہ پڑھیا کر پتر نیکی کریا کر وہ گئی جناب کسے جان والے دے کول پہنچی وہ دے کول جا کے 50 روپے لے کے طویت لکھایا طویت لکھا کے حجے بوئے جو پہنچی تے سورا مر گیا کھارا مر گیا تے بڑی پریشان ہوئی ہندی ایڈا پہنچی آپ خرے طویت تے کی لکھیا ویکھا سہی جدو کھول کے طویت ویکھیا تے اتے لکھیا تیرا سورا مرے نہ مرے 50.5 کھرے دے کھرے
اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات زی وقار بد نصیب عورت جڑی عورت جادو کرن والی یا جادو کروان والی اللہ اکبر بڑی بد نصیب عورت حضرات تیسری عورت توجہ کرنا حضرات زی وقار چوتھی عورت بد نصیب عورت کیڑی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا بے پردہ عورت بڑی بد نصیب عورت بے پردہ عورت جنوں پردے دا پتہ کوئی نہیں جنوں اپنی غیرت دا پتہ کوئی نہیں جنوں اپنی عصمت دا پتہ کوئی نہیں جڑی بازار اندر بے پردہ کر کے پھر دیگے جڑی فٹنگ والا لباس پا کر کے پھر دیگے جڑی شارٹ کٹ لباس پا کر کے پھر دیگے جڑی مغربی تہذیب دے رنگ اندر رنگی جا رہی ہے وہ کہم دیگے میں ماڈرن ہو گئی ہوں میں کہنا بی بی تو ماڈرن نہیں ہو گئی تو تے بد نصیب ہو گئی ہے تو تے اللہ دیا نظران دندر بڑی کٹ ہو گئی ہے نا مسلم شریف اندر بیتے اللہ کو اکبر اللہ اور مشکات شریف اندر بیتے امام بغوی نے حدیث نو پہلی فصل اندر نقل کیتا ہے آقا علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا ہنج کر کے اب کہیں جدیاں عورتاں قیامت دے قریب بن گیاں نساء کاسیات عاریات مائلات ممیلات میں نہیں کہہ رہا میرا پیغمبر فرما رہی ہے آقا فرماتے نے جدیاں گندیاں عورتاں ہون گیاں ورنہ جسم سے لباس پایا ہوئے گا لیکن لباس دے باوجود ننگیاں ہون گیاں آریات نقیمانہ آریات دا ننگیاں محبوب دا مطلب کی گئے فرمایا جاتے لباس اتنا مختصر ہوئے گا اور اب دا جسم کجے ہی نہیں جائے گا آج لباس کنا مختصر ہے لباس مختصر ہے پیسے مختصر نہیں لباس آئے 15,000 دا لیکن وہ جندر اتنا کپڑا نہیں آیا کہ مسلمان دی بیٹی دے بازو کجلے جامن ایک لباس آیا 30,000 روپے دا آیا بڑا مہنگا ہے پر وہ جندر اتنا کپڑا نہیں آیا کہ اس عورت دا چاجنل جناب سر کج لیا جائے ایک ایک دوپٹا جدے تے جناب کئی مہینے کڑھائیاں کیتیاں جاندیاں نے کئی موتی لگائی جاندے نے کئی پیسے خرچ کیتے جاندے نے لیکن جدو مسلمان دی بیٹی دے سر اتے آندے وہ سر تے لین دے باوجود بھی وہ دے سر دے بال نظر آ رہے وہ دا چہرہ نظر آ رہا وہ دا جسم نظر آ رہا میں پوچھنا چاہنا کیا تیرے کول اینے پیسے لان دے باوجود بھی اگر تیری بیٹی دی عصمت چھپ نہ سکے میں نو دس تیرے پیسیاں دا کیا فائدہ تیری دولت دا کیا فائدہ اللہ کو اکبر اللہ میرے پیغمبر نے فرمایا آقا فرما دینے لباس پہنے ہوئے گا لیکن لباس دے باوجود نگیاں ہون گیاں لباس اتنا تھوڑا جا ہوئے گا تشاٹ کٹ ہوئے گا لباس اتنا تنگ ہوئے گا اتنا باریک ہوئے گا اللہ کو اکبر اللہ توجہ کرنا درا نبی پاک فرماتے نے مائلات ممیلات لوکانو اپنی طرف مائل کرن والیاں ہون گیاں جڑا بندہ دیکھے گا مائل ہو جائے گا جسم تے جدیاں خوشبویاں لا کر کے آن گیاں اگلے چوک اندر جان گیاں تے پسلے چوک تو خوشبویاں جی آندیاں کھون گیاں اللہ اکبر اللہ محبوبہ کڈیاں بد نصیب عورتاں نے میرے پیغمبر فرماتے نے لا یدخلن الجنہ ولا یجدن ریحہا ایڈیاں گدیاں عورتاں نے انہاں نو رب دی جنت نہیں لبنی جنت لبنی تے دور دی گل انہاں نو جنت دی اللہ نے خوشبو بھی نصیب نہیں کرنی اللہ اکبر اللہ رب تیزی وقار جنو جنت نہیں ملی وہ بد نصیب نہیں تے اور کون ہے جنو جنت دی خوشبو بھی نہ لبے وہ بری نہیں تے اور کیا کھے پنجویں عورت کیڑی یہ توجہ کرنا درام بے صبری کرن والی عورت اللہ کو اکبر اللہ ادھر کار اندر فوت کی ہو گئی نا فوت ہو جان والا دنیا چھڑ کر کے چلا گیا ہے میت ایتھے پئیے رون والے اپنیاں آباداں چوتھے کار اندر جاندیاں پئیاں نے وجہ سورف نے کدی کار چو قدم بار نہیں سی رکھیا آج دی آباد نہ روندی پئیے کو دی آباد بدار اندر جاندی پئیے وجہ دا چہرہ جتا کسی نے نہیں دیکھیا
لیکن جو دی آواز باہر تک جاندی پئی نا مرن والا مر جاندے دنیا تو جان والا چلائی جا کر دے لیکن دائی مطلب نہیں کہ تو گنہگار ہو جاویں تو واوے نہ کرے تو چوچی آواز نال بین نکالے نا بے صبری کرن والی عورت بڑی بد نصیب عورت ہے میرے پیغمبر فرماتے ہیں مسلم شریف دی روایت ہے آقا فرماتے ہیں جڑی عورت اس طریقے نال واویلا کر دیاں بے صبری کر دیاں دنیا تو چلی گئی کل قیامت دا دن ہوئے گا ایدہ جسم جدہ بنا دیتا جائے گا ایدے سارے جسم تے خارشی خارش ہوئے گی آپ ہی اپنے حق اللہ اپنا جسم آپ ہی کٹ دی پئی ہوئے گی اللہ میری ماں بہنوں صبر تو کم لیا کرو دنیا تو جان والا چلا جاتے صبر کریا کرو علی جی صبر دا حکم دن دے گئے میرے پیغمبر صبر دا حکم دیتے گئے میری آقا نے کئی ایک مقامات تے عورت میں دیکھیا قبرستان اندر ایک قبر تے بیٹھی ہے روندی پئیے آقا فرماتے نے اتق اللہ واسبری بی بی صبر کریا کر حضرت علی نے صبر دا حکم دیتا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول حضرت علی کھڑے نے میرے پیغمبر دنیا تو تشریف لے جا چکے نے حضرت علی فرماتے نے سونیا نبیا آج اگر تو صبر دا حکم نہ دیتا ہوندا آج علی نہ کروندا کہ روڑ دیاں مثالاں کم کر دیندا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے میدان کرب و بلا دے اندر مصیبتاں دے اندر پریشانیاں دے اندر حضرت امام نے صبر دا حکم دیتا ہے اپنے مستورات نو خیمے دے اندر جمع کیتا اور جمع کر کے فرمایا اوسی کننا اذا انا قتلتو میں تو انو وصیت کردہ پیاواں جدو میں میدان کربل دے اندر دین تو قربانو جاواں میرا لاشا تڑپے میں تو انو وصیت کردہ پیاواں کہ تسی واویلا نہیں کرنا تسی بے صبری دا مظاہرہ نہیں کرنا اور بد نصیب عورت جڑی جناب واویلا کر دیگے بے صبری دا مظاہرہ کر دیگے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرت تیزی وقار ایک عورت بے صبری تو علاوہ اللہ اکبر اللہ خامد دی نافرمان عورت یہ بھی بڑی بد نصیب عورت جڑی اپنے خامد دا کہنا نہیں مندی جڑی اپنے خامد دی گل نہیں مندی خامد بولاندہ ربیو دی گل دی پرواہ نہیں کر دی اللہ اکبر میرے پیغمبر نے فرمایا خامد اپنی بیوی نو بلاوے بیوی اگو خامد دی گل دا جواب نہ دے وے تو دی گل نو رد کر دے وے میرے پیغمبر فرما دینے خامد دے حکم نو رد کر دین والی عورت اللہ دے فرشتے نام تا پا دینے اللہ بڑی بد نصیب عورت جڑی اپنے خامد دی گل نہیں مندی خامد کما کے لیا بے تیرے واسطے بار جناب پھکے تیرے واسطے تیرے بچیاں واسطے وجہ اپنے خامد دی قدر نہیں کر دی میرے پیغمبر نے فرمایا تبرانی دی روایت راوی مختلف ہی ہے میرے پیغمبر فرماتے نے آقا فرماتے نے ایسی عورت جڑی اپنے خامد دا لڑ پئیے جنی دیر تک صلح نہیں کرے گی اللہ دی کوئی نماز ہی قبول نہیں کرے گا جنیاں مرضی پڑی جائے اللہ تعالی سورب دی کو نماز قبول نہیں کرے گا اتنی بد نصیب عورت ہے اتنی بری عورت ہے میں اپنی ماما بہنا کے گزارش کرانگا عزت کریا کرو اپنے سر دے تاج دی احترام کریا کرو اپنے خامد دا اللہ تانوں مقام کی عطا فرمائے گا مقام کی ملے گا اللہ دا قرآن ہے اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات
والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. اللہ اکبر. میری دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے. موضوع پورا کمپلیٹ کرم دی کوشش کیتی ہے. اگر کوئی کمی کوتاہی رہ بھی گئی ہوئے تو کوئی گل نہیں. جامعہ مسجد مکہ اہل حدیث مدینہ ٹاؤن صحیحوار روڈ جمدر جمعہ پڑھائی دے انشاءاللہ. باقی کسراں اتھے کٹ چھڑاں گے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.